فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة بشك الله تعالى نے سودا کر لے مومنا دینا اونا دیا جانا اور اونا دے مال دے بدلے اونا نال جنت سودا تے فرما لے آئے. واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں اور عزیز ساتھیوں رب العالمین نے آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ
وسلم دے صحابہ اور آپ دے جانساراں نو جس عظمت اور جس وقار دے نال ہم کنار فرمایا ہے کہ صحابہ او عظیم لوگوں دی جماعت ہے کہ جن ہمیں اسلام دی خاطر اللہ دے قرآن دی خاطر اپنا مال اپنی اولاد اپنے زن و فرزند اور اپنے کاروبار اور خاندان حتیٰ کہ اپنی جان تک دا نظرانہ اللہ دے راج پیش کرنا پیا تے انہوں نے گریز نہیں کیتا اور یہی او جانساراں نے پیغمبر نے کہ جنہاں نے اللہ دی رضا دی خاطر اپنے گلے کٹوائے نے اپنی جان کا نذرانہ پیش کیتا ہے اور پھر اللہ ذوالجلال والاکرام نے انہاں لوگوں کا تذکرہ اپنے قرآن پاک دیاں آیات دے ذریعے کائنات دے لوگوں تک رہندی دنیا تک واسطے پہنچا دیتا ہے۔ میرے بھائیو میرے برادر اج دے اس عظیم شان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن یہ کوشش کراں گا کہ ایسے صحابہ کرام کہ جنہاں نے اسلام دی خاطر اپنی جاناں دے نذرانے پیش کر چھڑے نے اور او شہدائے اسلام اور اسلام دی خاطر اپنی جاناں قربان کرنے والے انہاں دیاں قربانیاں اور انہاں دیاں شہادتاں دی وجہ تو اج اللہ نے دین اسلام میرے تواڈے تک پہنچا دتا ہے۔ کون پیغمبر کے شہداء صحابہ نے کہ جنہاں دے متعلق اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے اعلان فرمایا ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے اور اللہ فرماندے نے ان اللہ ہشترا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون و یقتلون وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفا بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم به وذلک هو الفوز العظیم۔ اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر جناب محمد کیا دو پیار محبت نہ صلی اللہ علیہ وسلم تے اپنا قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے مومناں نال پیغمبر دے صحابہ نال اللہ نے دو چیزاں دی وجہ تو سودا کر لیا ہے۔ اللہ ذوالجلال نے انہاں دے جاناں دے بدلے انہاں دے مالاں دے بدلے اللہ فرماندے نے حالاں مال وی اساں ہی عطا فرمایا۔ اگر کوئی بندہ اللہ دے راہ چ مال دے
ਦਿੰਦਾ ਹੈ, ਕਿਤੇ ਮਸਜਿਦ 'ਚ ਖਰਚ ਕਰਦਾ ਹੈ, ਕਿਸੇ ਗਰੀਬਾਂ 'ਤੇ ਖਰਚ ਕਰਦਾ ਹੈ, ਅਤੇ ਉਹ ਕੋਈ ਇਤਨੀ ਬੜੀ ਬਾਤ ਆਪਣੀ ਬਹਾਦਰੀ ਨਾ ਸਮਝੇ ਵੀ ਕਿਹੜਾ ਪੱਲਿਓ ਦੇਣ ਡਿਆ ਉਹ ਅਤਾ ਕੀਦੀ ਏ। ਹੌਲੀ ਹੌਲੀ ਬੋਲ ਦਿਓ, ਅਤਾ ਕੀਦੀ ਏ। ਅੱਲਾਹ ਦਾ ਅਤਾ ਕਰਦਾ ਮਾਲ ਅਗਰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਹ 'ਚ ਕੁਰਬਾਨ ਕਰਨਾ ਤੇ ਕਿਹੜਾ ਇਹਸਾਨ ਚਾੜਨ ਡਿਆ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਮਾਲ ਵੀ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਅਸਾਂ ਹੀ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਤੇ ਗੱਲ ਰਹਿ ਗਈ ਜਾਣ ਦੀ, ਇਹ ਸੋਨਿਓ ਜਾਣ ਵੀ ਤੇ ਅੱਲਾਹ ਨੇ ਅਤਾ ਫਰਮਾਈ ਹੈ। ਅੱਛਾ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਹ 'ਚ ਨਾ ਵੀ ਬੰਦਾ ਮਰੇ ਤੇ ਫਿਰ ਉਹਨੇ ਕਿਹੜਾ ਹਮੇਸ਼ਾ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿਣਾ, ਮਰ ਤੇ ਫਿਰ ਵੀ ਜਾਣਾ ਹੈ। ਤੇ ਜੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਹ 'ਚ ਕਿਤੇ ਜ਼ਰੂਰਤ ਪੇਸ਼ ਆ ਜਾਏ, ਬੰਦਾ ਆਪਣੀ ਜਾਨ ਦਾ ਨਸਰਾਨਾ ਪੇਸ਼ ਕਰ ਛੱਡੇ, ਇਹ ਬਹੁਤ ਬੜੀ ਸ਼ਹਾਦਤ ਹੈ। ਮਰ ਫਿਰ ਵੀ ਜਾਣਾ, ਜ਼ਿੰਦਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨੇ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣਾ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅਨਫੁਸਹੁਮ ਵਅਮਵਾਲਹੁਮ, ਮਾਲ ਦੇ ਜਾਨ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਨੇ ਚੀਜ਼ਾਂ, ਤੇ ਅੰਨਾ ਲਹੁਮੁਲ ਜੰਨਾ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਦੋਵੇਂ ਚੀਜ਼ਾਂ ਸਾਡੇ ਰਾਹ ਵਿੱਚ ਦੇ ਕੇ, ਤੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਮੋਮਿਨਾਂ ਨਾਲ ਜੰਨਤ ਦੇ ਸੌਦੇ ਤੈਅ ਕਰ ਲੈਣ। ਯੋ ਕਾਤਲੂਨਾ ਫੀ ਸਬੀਲਿਲਲਾਹ, ਤੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਹ ਵਿੱਚ ਜਿਹਾਦ ਕਰਦੇ ਨੇ, ਕਿਤਾਲ ਕਰਦੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਹ ਵਿੱਚ ਲੜਾਈਆਂ ਕਰਦੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਫਈਆ ਕੁਤਲੂ ਨਵਯੁਕ ਦਲੂ, ਉਸ ਲੜਾਈ ਦੇ ਦੋ ਹੀ ਤੇ ਨਤੀਜੇ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਜਾਂ ਬੰਦਾ ਲੜਦਿਆਂ ਲੜਦਿਆਂ ਕਾਫਰਾਂ ਨਾਲ ਆਪ ਖਾਜ਼ੀ ਇਸਲਾਮ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ, ਤੇ ਕਾਫਰ ਨੂੰ ਬੰਦਾ ਜਹੰਨਮ ਰਸੀਲ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ, ਤੇ ਜਾਂ ਫਿਰ ਲੜਦਿਆਂ ਲੜਦਿਆਂ ਆਪ ਕੱਟ ਜਾਂਦਾ ਹੈ, ਯਾਨੀ ਆਪ ਸ਼ਹੀਦ ਇਸਲਾਮ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ। ਤੇ ਦੁਸ਼ਮਣ ਜਿਹੜਾ ਉਹ ਤੇ ਹੈ ਹੀ ਅੱਲਾਹ ਦਾ ਨਾਮ ਫਰਮਾਨ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਵਾਦਨ ਅਲੈਹ ਹਕਨ ਫਿਰ ਤੌਰਾਤ ਵਲ ਇੰਜੀਲ ਵਲ ਕੁਰਾਨ, ਇਹ ਅੱਲਾਹ ਨੇ ਇਹਨਾਂ ਨਾਲ ਵਾਅਦੇ ਫਰਮਾ ਲਏ ਨੇ, ਔਰ ਉਹ ਵਾਅਦੇ ਅੱਲਾਹ ਨੇ ਤੌਰਾਤ ਵਿੱਚ ਫਰਮਾਏ ਨੇ, ਸੱਚੇ ਵਾਅਦੇ ਅੱਲਾਹ ਨੇ ਇੰਜੀਲ ਅੰਦਰ ਤੇ ਅੱਲਾਹ ਨੇ ਇਹ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਫਰਮਾਏ ਨੇ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਵਮਨ ਔਫਾ ਬਿਅਹਦਿਹੀ ਮਿਨ ਅੱਲਾਹਿ ਫਸਤਬਸ਼ਿਰੂ। ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਇਹਨਾਂ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਦਾ ਲੋਕਾਂ ਦਾ ਹੀ ਤਜ਼ਕਿਰਾ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਵਮਨ ਔਫਾ ਬਿਅਹਦਿਹੀ ਮਿਨ ਅੱਲਾਹਿ ਫਸਤਬਸ਼ਿਰੂ ਬੇਬਈਕੁਮ ਅਲਜ਼ੀ ਬਾਯਾ ਤੁਮ ਬਈ ਵਜ਼ਾਲਿਕਾ ਹੁਵਲ ਫੌਜ਼ੁਲ ਅਜ਼ੀਮ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਾਮਯਾਬੀ ਦੇ ਸਰਟੀਫਿਕੇਟ ਅਦਾ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ। ਕੌਣ ਜਾਣੇ ਸਹਾਰਾ ਨੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ। ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣਿਆ ਜੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅਤਾ ਏ ਬੋਲ ਨਾਲ ਆਬਦੂ, ਅਤਾ ਏ ਬੋਲ ਨਾਲ ਆਬਦੂ ਨਾਲ ਮੈਂ ਦੂਰ ਅਸਾ ਸਾਜ ਤੂ ਨਲ ਆਮਰੂ ਨਾ ਬਿਲ ਮਾਰੂਫ ਵੰਨਾ ਹੋ ਨਾ ਅਨਿਲ ਮੁਨਕਰ ਵੱਲ ਹਾਂ ਫੇ ਸੋਨਾ ਲਿਹੋ ਦੂ ਦਿਲਾ। ਵਬਸ਼ਰ ਸੁਣ ਲੋ, ਅਤਾ ਏ ਬੋਲ ਨਾਲ ਆਬਦੂ ਤੌਬਾ
کرن والے عبادتاں کرن والے اللہ دی حمداں بیان کرن والے تسبیحاں بیان کرن والے راکے ہونا رکوع سجدے کرن والے نیکی دے کماں دا حکم کرن والے برائیاں تو روکن والے پیغمبر دے صحابہ نے اللہ فرمان دے نے واپس شہر مومنی اللہ ذل جلال نے انہاں صحابہ نو جنتیاں بشارتاں سنا دیتیاں واہ پیغمبر دے او جانشارو تے واہ خوش نصیب لوگاں دی جماعت کہ اللہ ذل جلال تہاڈے تے کس انداز نا راضی ہو چکے نے اور پھر میں اپنی محبت دا میں اپنی عقیدت دا اظہار کیوں نہ کراں میں نوکر پاک صحاب دا ہے او نوکر کے نہیں جڑے جڑے نوکر ہے او ذرا کہو سبحان اللہ میں نوکر پاک صحاب دا کراں ذکر اوناں دا گلی گلی میں نوکر پاک صحاب دا کراں ذکر اوناں دا گلی گلی ابو بکر عمر عثمان علی ابو بکر عمر عثمان حیدر لال شیر جلی ہے علی علی لال شیر جلی ہے علی علی صدیق عمر عثمان حیدر سبحان اللہ میں قربان جاما اے نغمے ساڈے دستے نے لوگو اے نعرے ساڈے دستے نے اصحاب دلاں وچ وسدے نے اے نغمے ساڈے دستے نے اصحاب دلاں وچ وسدے نے اے گل سن کے کئی نسدے نے تسی نعرہ لگا دیو گلی گلی تسی نعرہ لگا دیو گلی گلی صدیق عمر عثمان حیدر نال شیر جلی ہے علی علی ایک اور صاحب دل اپنی محبت کا اظہار کر دان دا اصحاب ستارے آقا چن نہیں بولن دا اج سست پا گئے ہوئے اور صحابہ نال محبت کا اظہار کریا کرو یارو جنہ اسلام دی خاطر جانا قربان کیتیاں نے اوئے اسی انہاں دی خاطر بول بھی نہیں سکتے اصحاب ستارے آقا چن اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زور دا نہیں اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زور دا نہیں اصحاب محمد دا گلشن اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور دا نہیں رب سونے جوڑ بنائے ہیں رب سونے جوڑ بنائے ہیں تھر تھر کے نال سوائے ہیں سائی نال ہے یاران دا مسکن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب ستارے آقا چن میں قربان جاما پروانے ہو قرآن دے ہو سبحان اللہ کون میرے پیغمبر علی السلام دے صحابہ رب پاک صحابہ تے راضی ہے قرآن اندر رضی اللہ عنہم وارزو عنہ صحابہ تے اللہ راضی ہے صحابہ اپنے اللہ تے راضی نے لقد رضی اللہ عن المؤمنین انہا مؤمن
اللہ راضی ہے سبحان اللہ رب پاک صحابہ تے راضی ہے اور جیتی پیار دی جنا بازی ہے رب پاک صحابہ تے راضی ہے جیتی پیار دی جنا بازی ہے گیوار نبی تو تن من دن گیوار نبی تو تن من دن تو من نہ من کوئی زور کا نہیں اصحاب ستارے آقا جان میں قربان جاواں اے دولت عشق حبیب دیئے اے تے ساری کھیڈ نصیب دیئے دولت عشق حبیب دیئے ات ساری کھیڈ نصیب دیئے کہ روضہ پاک بنے مدفن تو من نہ من کوئی زور دا نہیں اصحاب ستارے آقا جان تو من نہ من کوئی زور دا نہیں کون میرے پیغمبر تے جانے سار میں آئیے ذرا اللہ تے قرآن دا ایک اور مقام سے مال فرمانا اللہ ذوالجلال فرما دے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال پیغمبر تے جانے سارا دا تذکرہ کر رہے ہیں اللہ فرما دے نے یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اگلی گل والا تقول لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون ولا صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون کون پیغمبر تے صحابہ اللہ ذوالجلال والی کرام جنہ دے بارے اعلان کر رہے ہیں جنہ دے صبر دا تذکرہ ہے جنہ دی نماز دا تذکرہ قرآن کر رہے ہیں تے اگلی گل اے والا تقول لمن یقتل فی سبیل اللہ اموات لوگوں میرے راندر جڑے میرے نبی دے منن والے اپنی جانا قربان کر گئے انہاں نوں مردے گمان نہ کریا جے انہاں نوں مردے نہ آکھیا جے بل احیاء بلکہ وہ تے سارے زندہ ہی نے ولکن لا تشعرون لیکن تسی انہاں دی زندگی نہیں جان دے تواڈے
دنیا دی زندگی نہیں زندہ، وہ تے اخروی زندگی زندہ نے، وہ تے برزخ والی زندگی زندہ نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ گل کی ہے، قرآن آندا شہید زندہ ہے، بولو شہید ہے۔ اللہ شہید اگر زندہ ہے، اسا ویکھیا دنیا دے اندر بندہ شہید ہو جاندا ہے، او دی بیوی عدت گزارن دے بعد اگے نکاح کر لیندی ہے۔ اللہ تے زندہ ہے تے پھر نکاح کردا ہے، فرمایا اصل کر لیا، او دنیا دی زندگی زندہ نہیں، او تے ساڈی زندگی زندہ نے، او تے اپنے اللہ دے ہاں زندہ نے۔ اچھا جب آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ الصلوۃ والسلام، اللہ جتھے تواڈے پاک پیغمبر لیٹے نے، انہاں دے روضہ پاک تے کروڑاں رحمتاں دا نزول فرمانا، اور ساڈے والو کروڑوں اربوں خربوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ اللہ جدوں آمنہ دے لال علیہ السلام دی واری آئی ہے، آمنہ دے لال علیہ السلام دنیا تو تشریف لے گئے، تے آمنہ دے لال دے بعد آپ دی ازواج مطہرہ جیڑیاں نے، بھلا انہاں نال وی کوئی نکاح کر سکدا ہے کہ نہیں؟ فرمایا نا نا نا، میرے پیغمبر دیاں بیویاں نال جیڑی عورت نبی پاک دے نکاح چ رہی ہے، نبی پاک دی وفات تو بعد وہ عورت کسے امتی دے نکاح وچ نہیں آ سکدی ہے۔ اللہ کیوں نہیں آ سکدی؟ فرمایا ساڈا پیغام ہے النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امہاتهم۔ کیوں نہیں نبی دیاں بیویاں نہ نکاح ہو سکدا؟ فرمایا نبی دیاں بیویاں سارے مومنہ دیاں ماماں نے، تے ماں نال نکاح ہو سکدا؟ اور سونے او ماما نال نکاح وی نہیں کری دے، تے ماما نو گالیاں نہیں کڈی دیاں، نہ ماما نال نکاح جائز، نہ ماما نو گالیاں کڈنیاں جائز نے۔ پھر مینوں کہنا پے گا، لوگو ماں عائشہ صدیقہ ساڈی ماں لگدی ہے، سیدہ حفصہ ساڈی اماں جان لگدیاں نے، سیدہ خدیجہ الکبریٰ ساڈی اماں جان لگدی مقام سنا دیا۔ سنو ذرا، اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاوا، لکھ وار میں صدقے جاوا۔ اللہ فرمان دینے والا تحسبن الذین قتل، اوہ سبحان اللہ، ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون۔ شہید زندہ نے، لیکن تسی انہاں نوں مردہ نہ سمجھیا دے، او تے اپنے رب دے رزق عطا کیتے جا رہے ہیں۔ آؤ میرا دل کردا ہے میں تھانوں قرآن پاک دا ایک ہور مقام سنا دیا۔ اللہ فرماندے نے فستا جا بالاہم ربہم انی لا ازی عمل عامل منکم من ذکر انسا بعضكم من بعض الذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من
اللہ واللہ عندہو حسن سوا کرن والے واہرے جو مل تیار ہے میں جنہاں انہاں دے گھر چوں نکالیا گیا واہ صوفی سبیلی اللہ دے راہ وچ دکھ دیتے جان واہ قاتل واہ قتل لا یا لڑدے آئے صحابہ غازی اسلام بنے نے یا لڑدے آئے اللہ دے راہ اندر جامع شہادت نوش کر جان میں قربان جاواں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر دے غلام لیتے نے انہاں تے رحمتاں دا نزول فرما آمین کون پیغمبر دے جان سہر نے کہ جنہاں نے اسلام دی خاطر قرآن دی خاطر کیڑا دکھ ہے جڑا میرے پیغمبر دے صحابہ نے نہیں اٹھایا کائنات دے امام پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے ایک صحابی نے حضرت بی بی اسماء رضی اللہ تعالی عنہا بی بی اسماء دے بیٹے جناب عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ حجاج بن یوسف نا جناب عبداللہ ابن زبیر دا آمنا سامنا ہو گیا مقابلہ ہو گیا کہ جیڑا حجاج بن یوسف ہے نا انہیں اعلان کر دیتا ہے کہنے لگا کل مکے دے باہر رونق چوک اندر عبداللہ ابن زبیر نو سولی تے ٹنگ دیتا جائے گا واہ پیغمبر دے او جان سارو کیڑا دکھ ہے جڑا اللہ دے راہ وچ برداشت نہیں کیتا میرے آقا علیہ السلام دا غلام عبداللہ ابن زبیر اے جنا کوئی 100 سال دی عمر ماں بی بی اسماء دی ہو گئی ہے اور جان دے ہو کون بی بی اسماء حضرت ماں دی عائشہ صدیقہ دی بہن بی بی اسماء لوگوں کون بی بی اسماء عبداللہ ابن زبیر دی امی جان بی بی اسماء کون بی بی اسماء حضرت صدیق اکبر دی لخت جگر سیدہ بی بی اسماء لوگوں کون بی بی اسماء آمینہ بلال علیہ السلام دی سالی محترمہ سیدہ بی بی اسماء نے بیٹا نا عبداللہ بن زبیر ماں دی عمر 100 سال نو پہنچ گئی ہے تے بیٹا عبداللہ جیڑا وہ بھی کوئی 17 سال دے قریب پہنچ گیا ہے اور میں ایک تاریخ دی کتاب دیکھ رہا سا حضرت بی بی اسماء رضی اللہ تعالی عنہ آخری عمرے جا کے نا انہاں نو خامت والو طلاق ہو گئی ہے تے سیدہ بی بی اسماء اپنا بسیرا اپنے بیٹے عبداللہ ابن زبیر کول کر لے آئے عبداللہ ابن زبیر آئے آ کے اپنی ماں نال گل کر دے میں کہن لگے اما جی ایک گل سنی جے اے کی ہویا ہے کہن لگے امی حجاج بن یوسف جیڑا اونے میرے قتل دا ارادہ کر لیا انہیں اعلان کر دیتا کہ مکے دے چوک اندر عبداللہ ابن زبیر نو سولی تے ٹنگ دینا ہے امی والا دسنا مینوں کی کرنا چاہیدا ہے اے ماں اینڈ بیٹے دے نظراں چہرے دے ٹکان دی ہے آندی ہے وے پترا ایک گل تے مینوں دسنا کہ تو حق دے وے کہ نہ حق تے آ کہن لگے اما میں حق بہادر خاتون کہن لگی بیٹے عبداللہ اگر حق تے تے پھر پترا مر جانا گوارا کر لوی پیچھے ہٹنا گوارا نہ کری
اگر بندہ حق تے ہوئے تے پھر حق تے تے لڑنا بندا ہی بندا ہے۔ فرما دیا نے بیٹا جے حق تے آئے تے پھر قاضی پرواہ کہن لگے امی مینوں ڈر پیا لگدا ہے کہ اے حجاج میری یوسف ہے بڑا ظالم آدمی ہے، امی جی نے مینو سبا کر دینا ہے، اے میری لاش دیا بوٹیاں بوٹیاں کر دے گا، امی میرا مسلا کر دے گا۔ کہ ماں نے ایندا اپنے سینے نہ لایا، آندی اے میرے بیٹے عبداللہ پتر بکری سبا جو ہو جائے او دا گوشت بنا دیتا جاندا ہے، او دا کیما کیما بنا دیتا جاندا ہے، او دا انگ انگ کٹیا جاندا ہے۔ اوے عبداللہ پتر مر جو چاہے بندہ تے پھر پرواہی کا دیے، پھر کیما ہوئے تے پاؤں میں ٹکڑے ہو۔ کہن لگے امی مینوں ڈر پہ الگ دائے، فرمان لگی عبداللہ بہادر بن ڈرنا ہے تے عرش والے رب تو ڈرنا ہے۔ میرے بیٹے بہادری دا پیغام دے رہی ہیں، اے عبداللہ ابن زبیر اند سر اگے بڑھ دے میں اپنی ماں دے سینے نہ لگ دے میں۔ کہن لگے امی اے گلہ تے میں تیرا دل ویکھن واسطے کر رہا سا، امی میں تیرا دل لین واسطے گلاں کر رہا سا، بھلا میری ماں کی گل کر دی ہے؟ فرما دیا نے عبداللہ آخر میں نبی پاک دی صحابی آوا، میں سیدہ عائشہ دی پہنا، میں بہادراں دی خاتون، ڈر کا ڈر سانو ڈر تے عرش والے رب دا ڈر۔ یار ویکھ لا کڈی بہادر خاتون، اگلا دن چڑھیا نہ اے حجاج ابن یوسف نے جناب عبداللہ ابن زبیر نو پکڑیا ہے۔ کہن لگا اے عبداللہ اپنے موقف تو ہٹ جا، فرماندے نے مر جانا گوارا، اپنے موقف تو پیچھے ہٹنا گوارا نہیں، یہ حجاج بن یوسف نے جناب عبداللہ ابن زبیر نو پکڑیا ہے، انہاں نو شہید کر دیتا ہے، انہاں نو قتل کر دیتا ہے۔ تے پھر آخر مکے دے باہر رونق چوک اندر جناب عبداللہ ابن زبیر دا لاشا ٹنگ دیتا گیا ہے۔ کئی دن گزر گئے، اے جناب مکے دے چوک اندر جناب عبداللہ ابن زبیر دا لاشا ٹنگیا ہے، تے کسے نے جا کے حضرت بی بی اسماء نو دسیا ہے، اے بی بی اسماء او دیکھنا مکے دے باہر رونق چوک اندر حجاج بن یوسف نے تیرے بیٹے عبداللہ نو شہید کر کے او دا لاشا چوک اندر لٹکا دیتا ہے۔ یار ویکھ لا کڈی بہادر خاتون، کڈی جرت مند خاتون، اج 100 سال دی عمر ہو گئی ہے، اج اپنے گھروں نکل دی ہے تے لاٹھی ٹیک دیا ٹیک دیا مکے دے باہر رونق چوک وچ آ گئی ہے۔ اگنا پتر دا لاشا ویکھیا تے اونچی ساری کہن لگی انا للہ وانا الیہ راجعون، انا للہ وانا الیہ راجعون دا ترانہ گاندی ہے۔ یار ویکھنا بہادر ماں تے بہادر ماں دا بیٹا، ماں نے رو کے نہیں وکھایا، ماں نے واہ ویلا کر کے نہیں وکھایا، ماں نے اپنا سینہ نہیں پٹیا، ماں نے سر دے وال نہیں پٹے، یاد نا بیٹے دی لاش چوک اندر لٹک رہی ہے۔ اے ماں بتا کی آندی ہے، اے تے چوک کھڑی ہے پتر دی لاش ویکھن رہی ہے، تے انداز کی ہے؟ لاش لٹکی رہی سولی پہ کئی دن، لیکن لاش لٹکی رہی سولی پہ کئی دن، لیکن اس کی ماں نے نہ کیا رنجو علم کا اظہار، اتفاق کا
اتفاقات سے اتفاقات سے ایک دل جو ڈر نکلی اتفاقات سے ایک دل جو ڈر نکلی دیکھ کر لاش کو بے ساختا بولی ایک بار دھیان کیے ہو چکی دیر ہو چکی اللہ ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਨੂੰ ਇੰਜ ਦੇ ਹੌਸਲੇ ਅਤਾ ਫਰਮਾਓ ਅੱਜ ਪੁੱਤਰ ਦਾ ਲਾਸ਼ਾ ਹੋ ਚੁੱਕੀ ਦੇਰ ਕੇ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਾ ਥਾ ਇਹ ਖਤੀਬ ਹੋ ਚੁੱਕੀ ਦੇਰ ਕੇ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਾ ਥਾ ਇਹ ਖਤੀਬ ਉਤਰਤਾ ਨਹੀਂ ਹੈ اب بھی یہ سوار او میرے آ بیٹیا جدو زندہ رہے ہیں تے تد بھی منبر رسول تے کھڑا ہوندا رہے ہیں تے دشمن تو اچائی نظر آندا رہے ہیں اور پترا آج شہادتاں پا گئے بھاوے سولی تے لٹ گئے ہیں آج بھی دشمن نالو اچائی نظر آ رہا ہے میرے بھائیو میرے برادر اے کون جان سارا نے پیغمبر نے کہ جنہ دے متعلق اللہ دا قرآن اعلان فرما رہا ہے اللہ ذوالجلال فرما دے میں والا تکل لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون شہادتاں پیغمبر دے صحابہ دیا شہادتاں اپنے دربار اندر قبول فرمائے مینوں تے تانوں بھی اللہ ایسا کامل اور پکا یقین اور اعتماد اور ایمان نصیب فرما دے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين